بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات کے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت کے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم صحبوں اور ساتھیوں، گزشتہ جمعہ ساڑھی جماعت دے نوجوان خطیب مولانا اسماعیل عتیق صاحب نے پڑھایا سی۔ اس تو پچھلا جمعہ میں ایک مضمون شروع کیتا سی، رزق میں فراوانی کے اسباب۔ او دیاں دو شکاں میں اسباب بیان کیتے سن، ایک ایمان اور اعمال صالح کہ نیک عمل کرن دی وجہ تو نیکیاں کرن دی وجہ تو اللہ رزق دے اندر فراوانی دے ڈھیر لا دیندے۔ بنیادی طور تے نیکی جیڑی ہے یہ رزق دے اندر فراوانی دا بہت بڑا سبب بنتی۔ دوجا میں بیان کیتا سی تقوی، کہ انسان جنہ متقی ہوئے گا، جنہ پرہیزگار ہوئے گا، وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، جیڑا تقوی اختیار کرتا ہے اللہ اس بندے نو دکھاں، مصیبتاں، پریشانیاں دے جال چو ایویں کٹ دے نے جویں مکھن چو آسانی نہ واہ کے چلے، اور پھر اللہ رزق اتھوں دیتے نے جتھوں وہم و گمان بھی نہیں کرتی۔ آج سبب نمبر 3، بڑی ہی توجہ دے نال میری ایک ایک بات کو اپنے ذہن دی تختی تے منقش کر کے کھڑیا کرو، اور کوشش کرو نہیں بلکہ 120% کوشش کرنی چاہیے۔ یہ تھوڑی جی آواز پائی
کوشش کرنی چاہیے سانو کہ اسی یہ تے عمل کریے. محض ادھروں سننا تے ادھر کڈنا یہ نہیں ہونا چاہیے. جی ایک ماسٹر سی نا، انہیں بچیاں نے پوچھا اللہ نے 2 کان کادے واسطے بنائے؟ وہ بچہ ایک کہنے لگا استاد جی ایک سننے واسطے دوجا کڈن واسطے. یہ نہیں ہونا چاہیے. جیڑا مضمون تیار کریدا ہے یا میں لیاؤنا وہ بڑی کوشش اور محنت دے نال مضمون تیار ہوتا ہے، پھر جمعہ تیار ہوتا ہے. تقریر جڑی ہے نا وہ ہر جگہ تے ایک چل جاتی ہے، ہر جمعے چ ایک مضمون نہیں چل سکتا. تو بڑی ہی توجہ دے نال، کامل استغراق دے نال، مکمل یکجہتی دے نال گوڑے چھڑ دے ہو، ایک ایک بات کو اپنے ذہن دی تختی تے منقش کیجیے. تیسرا سبب ہے قرآن دا پڑھنا. قرآن پڑھن دی وجہ تو، قرآن دی تلاوت کرن دی وجہ تو اللہ رزق دے اندر فراوانی عطا کر دیندے. ہن جڑا موجودہ معاشرہ قرآن تو دور ہو چکے ہیں. جدوں دا موبائل آیا، نیٹ آیا، فیس بک آئی، انہیں لوکاں دے ٹائم دا بیڑا گرک کر چھڑیا ہے. نہ عبادت چو خلوص رہا ہے، نہ اذکار چو خلوص رہا ہے. قرآن تے پڑھے ہی نہیں نہ جاندے. اب پورا مجمع ہے، آخر ہور بھی لوگ آ رہے ہیں. پورے مجمع چ کنے کو لوگ ہونے نے جڑے بلا ناگا قرآن دی تلاوت کر دے. چلو ایک پارا نہیں میں آندا تسی پڑھو، میں نہیں آندا تسی ادھا پارا پڑھو. اگر برکت واسطے روز دے 2 رکوع پڑھ لو، 1 رکوع ہی پڑھ لو، پھر بھی انشاءاللہ اللہ برکت عطا کر دے گا. قرآن نے اس بات کو بیان فرمایا ہے. آئیے ذرا قرآن وال غور کیجئے. اللہ فرماتے ہیں کتاب انزلناہ الیک مبارک لیتدبروا آیاتہ ولیتذکر اولو الالباب. توجہ ہے نا سارے؟ کتاب انزلناہ الیک مبارک لیتدبروا آیاتہ. اے جڑا قرآن کتاب ہے اسی اینو نازل کیتا ہے تھوڑے ول مبارک نے با برکت ہے. اے دے اندر برکت ہی برکت ہے، اے دے اندر شفا ہی شفا ہے. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. قرآن نو اسی نازل کیتا ہے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے. دنیا دے لوگو اس قرآن دے اندر قرآن مبارک ہے. اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ تَنَزَّلُ الْمَلَائِكَةُ وَالرُّوحُ فِيهَا بِإِذْنِ رَبِّهِمْ من کل امر. آئیے کتاب جیڑی ہے بابرکت کتاب ہے. جڑے لوگ لیتدبروا آیات ہی انیا ایتاں دے اندر غور و فکر کرنا چاہیے. اللہ فرماتے نے وَلِيَتَذَكَّرَ أُولُو الْأَلْبَابِ. جڑے عقل مند بندے نے، جڑے ذی شعور بندے نے، جڑے عقل مند فہم و فراست رکھن والے نے، اسی انہاں لوکاں واسطے اس قرآن نو نصیحت بنا دیتا ہے. آئیے قرآن دا ایک اور مقام سناوا. اللہ اکبر کبیرہ. اللہ فرماتے ہیں میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان کر دے ہو وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ.
اتنے بھی اللہ نے کہا نا اسی اس قرآن نو اتاریا مبارک ہونے دے اندر برکتاں ہی برکتاں نے یہ دے اندر رحمتاں ہی رحمتاں نے قرآن دی تلاوت کریا کرو جڑا بندہ ایک لفظ پڑھدا ہے اللہ او دے نامہ اعمال دے اندر 10 نیکیاں درج کر دیندے نے اللہ اکبر کبیرہ جڑا بندہ قرآن دا ایک لفظ پڑھدا ہے تورات نو اے مقام نہیں ملیا انجیل نو اے مقام نہیں ملیا زبور نو اے مقام نہیں ملیا کہ زبور پڑھو گے تے او دا ایک لفظ پڑھن دی وجہ تو انیاں نیکیاں مل گیاں تسی انجیل پڑھو گے او دا ایک لفظ پڑھن دی وجہ تو انیاں نیکیاں مل گیاں تسی تورات پڑھو گے او دا ایک لفظ پڑھن دی وجہ تو انیاں نیکیاں مل گیاں صحیفہ ابراہیم تے جڑے اترے نے انہاں دی تلاوت کرو گے تانوں انیاں نیکیاں مل گیاں نا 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 اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ دے پیارے پیغمبر فرماندے نے تسی ایک لفظ قرآن دا پڑھو گے 10 نیکیاں اگر رمضان چ قرآن پڑھو گے 70 نیکیاں اے برکتاں نے یعنی نیکیاں دے حساب نال بھی قرآن چ برکت ہے دین دے لحاظ نال بھی قرآن چ برکت ہے معاشی لحاظ نال بھی قرآن چ برکت ہے قرآن پڑھن دی وجہ تو معیشت بھی ودے گی آؤ میں تھے حدیث سنا جگاں دے پیر فرماندے نے جیڑا بندہ چاہندا ہے میں اپنے رب نہ ڈائریکٹ گلاں کراں او اللہ دے قرآن دی تلاوت کرے او ڈائریکٹ اپنے رب نہ گلاں کر رہے ہے سبحان اللہ ہن چاہندا ہے نا کسے بندے دا دل چاہندا میری وزیر اعظم نہ ڈائریکٹ گل ہوئے کسے بندے دا دل چاہندا میری وزیر اعلیٰ نہ گل ہوئے کوئی آندہ فلانے ایم این اے نہ میری گل ہو جائے بڑی گل ہے تے رحمان اتو کہہ رہی ہے اگر میرے نہ ہم کلام ہونا چاہنا ہے تے میرے کلام دی تلاوت تو کر لے تے تو میرے نہ ڈائریکٹ گل ہی پیا کرنا ہے سبحان اللہ سبحان اللہ آئیے میں آگے چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ایک بندہ نفل پیا پڑھدا ہے وہ نفلاں دے اندر منگن دیا ہے ایک بندہ دعا کردا ہے جو دعا کردیاں پیا منگدا ہے دعا کرن والا منگدا ہے انہوں پھر ملنا ہے نفل پڑھن والا نفلاں چ منگدا ہے انہوں پھر ملنا ہے ایک بندہ نفل نہیں پڑھدا دعا نہیں کردا صرف قرآن دی تلاوت کری جا رہا ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے یہ جڑا قرآن پڑھدا ہے یہ منگدا بھی نہیں اینو قرآن پڑھن دی وجہ تو اللہ بغیر منگن تو ہی عطا کری جا رہے نے سبحان اللہ اس واسطے اللہ کہہ رہے نے وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ فَاتَّبِعُوهُ وَاتَّقُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ اور دنیا دے لوگوں اے جڑا قرآن ہے اسی نازل کیتا ہے مبارک نے دے اندر برکتاں ہی برکتاں نے اے دا پڑھنا بھی برکت ہے اے دا پڑھانا بھی برکت ہے اے دا سکھنا بھی برکت ہے اے دا سکھانا بھی برکت ہے اے دی تلاوت کرنا بھی برکت ہے اے دے ہر لفظ دے اندر ہر زیر دے اندر ہر زبر دے اندر ہر شد دے اندر ہر مد دے اندر ہر جذب دے اندر برکتاں ہی برکتاں نے قرآن دے ہر نقطے چ برکتاں نے مبارکن فتابعوہ تسی اس قرآن دی اتباع کر لو اس قرآن دیاں تلاوتاں کر لو کدی رات دے نیرے اچ قرآن دی تلاوت کدی نماز تہجد کھلو کے کر کے ویکھیا کر پھر دیاں برکتاں لیدا نے کدی تنہائی چ بیٹھ کے پڑھ کے ویکھیا کر اگر تینوں اے دا ترجمہ ہوندا ہوئے رب کبریا دی قسم تینوں کائنات دی کوئی چیز چنگی نہ لگے آئیے ذرا وَاتَّقُوا رب کولوں ڈر جاؤ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ تھوڑے تے رحم کیتا جائے نبی دا صحابی آندا ان کے آندا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میرا چھوٹا بھائی ہے وہ گھر چ قرآن ہی پڑھدا رہندا ہے اور کام ہی انہوں کو نہیں تے انہوں سمجھاؤ جی قرآن پڑھے میں کہوں گی نا لیکن فجر تو بعد پڑھے کام میں کلا کرنا او گھر چ قرآن پڑھدا ہے تو انہوں کہو میرے نہ کام بھی کرے تے نبی علیہ السلام نے کی فرمایا
تو کام کرنا ہے وہ قرآن پڑھتا ہے، وہ قرآن پڑھن کی وجہ تو اللہ تینوں رزق دے رہا ہے، اس قرآن پڑھن کی وجہ تو ایویں پنکار نہ بنیا کرو میں اسرا تے میں یہ ہوں۔ جس بندے دی بیوی گھر چ قرآن پڑھے نوافل پڑھے او دی بیوی دے قرآن پڑھن دی وجہ تو او دی بیوی دے نوافل پڑھن دی وجہ تو او دی بیوی تھوڑی بیوی دے تقوی اور طہارت دی وجہ تو اللہ رزق تھانوں دیندا ہے۔ تے ہن کی ہے رزق دے چار پیسے ٹگے آ جاندے نے بندے دیاں متھے تے اکھاں ہو جاندیاں نے، نہ ہن بیوی نو بیوی سمجھدا نہ بچیاں نو بچے سمجھدا، آندا میرے ورگا کون ہے تون چ سریا وڑ گیا، تے جس رب نے تیری تون چ سریا واڑیا انہوں کڈن دی بھی جا بول دے جیڑا انسان اپنے بیوی بچیاں نہ مخلص ہے نا اللہ او دی مٹی نو بھی سونا بنا دیندے نے، گل میری لکھ کے لے جیڑا بیوی بچیاں نہ مخلص نہیں نا او دی روزی چ برکت نہیں ہوتی، اور دنیا دا سب تو بہترین تیرا پیسہ ہوئے جیڑا تیرے بیوی بچیاں دے خرچ ہوتا ہے۔ تے جس بندے نو عورت نیک لب جائے تہجد گزار قرآن پڑھن والی صوم و صلات دی پابند ملے، میں کہنا اس بندے جنہ خوش قسمت ہے کوئی؟ دنیا دا مال و متاع نبی پاک نے فرمایا کہ دنیا دا مال ایک المرأۃ الصالحہ نیک بیوی پوری دنیا دا مال ایک پلڑے چ رکھ دے تے نیک بیوی ایک پلڑے چ رکھ پوری دنیا دی دولت تیری نیک بیوی نہ مقابلہ نہیں کر سکتی۔ اس واسطے قرآن دی تلاوت نو معمول بناؤ، قرآن پڑھن دی وجہ تو اللہ رزق دیندا ہے، اس قرآن نو اللہ نے مبارک کیا با برکت ہے، قرآن دا ہر لفظ برکت والا ہے، قرآن دی ہر آیت برکت والی ہے، قرآن دی ہر سورت برکت والی ہے۔ تو میں بات کر رہا ہوں میرے نال ایک وعدہ کرو سارے مسجد بیٹھے ہو ماشاءاللہ جمعے انشاءاللہ قرآن دی تلاوت کرو، ہاں بلا ناگا بلا ناگا۔ تھانوں میں کہ حیرانگی دی گل سناواں چھوٹی جی، پھر میں گل لگے چلاواں، ٹائم تھوڑا ہوندا ہے۔ پسرور دے قریب ایک پنڈ ہے، ایک بابا جی اتنے فوت ہوئے، بالکل ایک کلیئر کٹ واقعہ تھانوں سنان لگا۔ بابا جی فوت ہوئے، انہوں نے دفن کیتا، پتہ نہیں کدوں دے فوت ہوئے، اتنے ایک بندہ فوت ہو گیا، قبر کڈن لگے، وہ قبر جڑی ہے نا نالوں دیوار ڈگ پئی، دیوار ڈگی تے دیوار دے وچوں نا قبر دے وچوں اینی خوشبو آئی کہ پورا قبرستان ہی مہک اٹھیا۔ تے کفن ویکھیا تے بالکل سفید، انہوں مٹی بھی نہیں لگی۔ جدو ویکھیا انہوں نے کفن تاں کر کے چٹی داڑھی سفید داڑھی تے ایک بزرگ دی قبر ہو، انہاں پتہ کیتا بھی کدی قبر ہے، پنڈ دے وچ آخر پتہ لگ ہی جاندا ہے یہ فلانے دی قبر ہے جی۔ بابا جی دی بیوی مار ہی زندہ سی، انہوں جا کے پوچھیا اما جی اس طرح تھوڑے خامد دی قبر کھلی ہے، او دے وچوں او خوشبو آئی ہے جیڑی اج تک ویکھی نہیں تے سنگی بھی نہیں، بڑی خوشبو پورا قبرستان مہک اٹھیا، کیڑا او دا عمل سی، کیڑی او دی نیکی سی، تے سانو بھی کوئی دس دے اسی بھی او کریے۔ تے ماں دیئے بالکل ان پڑھ سی، چٹا، قرآن بھی نہیں سی پڑھیا لیکن قرآن کھول دا سی تے اس طرح کر کے اتے ہاتھ مار دا سی تے کوئی گل آندا سی اللہ اے وی حق ہے، اے وی حق ہے، اے وی سچ ہے، اے وی پاک ہے۔ پورا دن قرآن دیاں ستراں دے اتے بیٹھ کے دو دو ٹائی ٹائی پارے اتے انگلی پھیری جاندا سی، آندا سی اللہ تینوں پتہ میری مجبوری ہے، میں قرآن نہیں پڑھ سکیا، میں انپڑھا، لیکن میں قرآن دیاں لینا دے اتے انگلا ماری جاندا سی تے اے گل کہی جاندا سی اللہ اے وی حق ہے، اے وی سچ ہے، اے وی پاک ہے، اے وی لا شک ہے، اللہ تیرے قرآن دی ہر آیت جڑی ہے پر حق ہے۔ سارا دن یہی کردا رہندا سی اللہ اللہ۔ تے اج ویکھ لو جڑا قرآن دیاں لینا دے اوتے انگل رکھ کے کہندا اے وی حق ہے، اے وی پاک ہے، او دی قبر چوں خوشبو آوندی ہے تے جڑا روزانہ قرآن پڑھدا ہے
بولو نا. اور میرے بھائیو ٹائم کڈیا کرو قرآن واسطے. چھڈ دیو فیس بک دی جان, چھڈ دیو نیٹ ورک جہاں انہوں چھڈ دیو, موبائل دی جان چھڈ دیو. موبائل دا استعمال کرو لیکن محدود کرو. جڑا ٹائم موبائل نو دینا ہے, فیس بک نو دینا ہے, وہ اللہ دے قرآن نو دے. اللہ تیری تھوڑے رزق دے اندر بھی برکتاں عطا کر دین گے. ایک باری تو دے نال اپنی کال نو ملا کے ویکھتے سہی. تیسرا سبب کی ہے قرآن دی تلاوت, قرآن دا پڑھنا, قرآن دا پڑھانا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اللہ دے رسول منو کوئی نصیحت کر دے ہو جدے نا میرے مرن تو بعد اللہ اکبر و کام موندی رہے. فرمایا ابو ہریرہ قرآن پڑھیا کر, قرآن پڑھایا کر. توجہ میرے وہاں رکھیا جے. اللہ دے رسول میں قرآن پڑھاں گا, پڑھاواں گا, سکھاں گا, سکھاواں گا, منو کی ملے گا؟ اوے ابو ہریرہ قرآن پڑھتا پڑھاندہ دنیا تو مر جائیں گا, بلا ناگا تیری قبر تے 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا. نہیں ہوں قائل میں کسی بھی ازم کا, مجھے قرآن سا رہبر شہانہ ملا ہے. مبارک ہو حافظ کے قرآن کو یارو جسے 2 جہاں کا خزانہ ملا ہے. میں پوچھنا وا فلک دے تارے آنو لوکی سو گئے تسی کیوں جاگ دے ہو؟ چمک چمک کے رات دی بنے زینت تھلے کی چک چک کے چاک دے ہو. منو اگو فلک دے تاریاں گیا ساڑی وانا کوئی پیش جام دیئے. چھاڑ کے فلک مرکز بیت الممور چاہ بئیے جتوں آواز قرآن دی آم دیئے. یہ ہے قرآن. قرآن دی تلاوت نو اپنا معمول بناؤ. 1 رکوع ہی پڑھو, 2 رکوع پڑھو, قرآن دی تلاوت کریا کرو. قرآن دی تلاوت برکتاں ہی برکتاں نے, فائدے ہی فائدے نے. او گھر قبرستان ہے جدے وچ قرآن دی تلاوت نہ ہوئے. او گھر قبرستان ہے جس گھر دے اندر فجر دی ٹائم دے وقت سارے ستے رہن. او گھر قبرستان ہے اجاڑ بیابان ہے. جس گھر دے وچ فجر دی نماز نہیں انسان پڑھدا, اے لوگ جڑے نے منافق نے, انہاں لوکاں دا اللہ دے ہاں بہت بڑا عذاب ہے. آئیے میں آگے چلا. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے دنیا دے لوگو اگر تسی شکر کرو گے, شکر بھی جیڑا ہے تھوڑے رزق دے اندر فراوانی دا سبب بنے گا. اللہ تھوڑا دے پھر بھی الحمدللہ, اللہ بہتا دے پھر بھی الحمدللہ. جڑا بندہ ہر لقمے تے الحمدللہ کہندا ہے اللہ دا شکر ادا کردا ہے, الحمدللہ ہی راس الشکر. اے شکر دا سارے جگاں دے پیر نے فرمایا جڑا بندہ الحمدللہ کہندا ہے تھوڑا ملیا بہتا ملیا, الحمدللہ تھوڑا آیا پھر بھی الحمدللہ. جگاں دے پیر فرماندے نے جڑا بندہ الحمدللہ کہندا ہے اللہ دا شکر ادا کردا ہے, اللہ او دا نیکیاں والا پلڑا نیکیاں نہ لبا لب بھر دیندے نے. حضرت امام راضی رحمت اللہ علیہ فرماتے نے الحمدللہ ثمانیۃ حروف, اور دنیا دے لوگوں الحمدللہ 8 حروف نے. وابواب الجنت ثمانیۃ, جنت دے بوئے بھی 8 نے. تے جیڑا بندہ فمن قال هذه الثمانیۃ عن صفاء قلبه استحق ثمانیۃ ابواب الجنہ. جیڑا بندہ کھانا کھاندا الحمدللہ, روٹی کھاندا الحمدللہ, پانی پیندا الحمدللہ, نقصان ہو گیا کاروبار جو پھر بھی الحمدللہ, اللہ نے رزق دیتا ہے پھر بھی الحمدللہ. فرمایا اللہ اس بندے نو جنت دے 8 بویاں دا مالک بنا دیندے نے. آئیے میں آگے ایک حدیث بیان کرن لگا. کھانے دے ہر لقمے تے آنا الحمدللہ, اے شکر دا سارے, یہ اللہ دا شکر ہے. بیویوں تہی بھی سن لو, خامد تھوڑی دے پھر بھی الحمدللہ, گلے نہ کریا کر.
شکوے نہ کریا کر، خامد دے لوکاں دے سامنے شکوے نہ کریا کر، تیرا خامد تینو 1000 دیندا ہے پھر بھی الحمدللہ، تینو 2000 دیندا ہے پھر بھی الحمدللہ، نہیں دیندا پھر بھی الحمدللہ، کدی اودیاں تعریفاں کر کے ویکھتے صحیح۔ آقا فرماندے نے جڑا پانی دے ہر گھٹ تے کھانے دے ہر لقمے تے آندا الحمدللہ، اللہ دا شکر ادا کردا ہے۔ ان اللہ لا یرضى عن العبد ان یاکل الاکلۃ فیحمدہ الیہا او یشرب الشربۃ فیحمدہ الیہا، جڑا کھانے دے ہر لقمے تے الحمدللہ آندا ہے، پانی دے ہر گھٹ تے الحمدللہ آندا ہے، اللہ دا شکر ادا کردا ہے، اللہ اس بندے تے عورت تے راضی ہو جاندے نے۔ آئیے جدوں اللہ دا شکر ادا کران گے تے جن الحمدللہ کہہ رب نے دا حساب ہی کو نہیں جے لینا۔ شکرانے دا کلمہ ہے تے قرآن کی آندا ہے وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اگر تو میرا شکریہ ادا کرے گا اللہ تیرے میں تھوڑی چی بھی برکتاں پا دیاں گا، تے اگر تو نشکری کرے گا میں تینو قیامت دے دن تیری نشکری دی وجہ تو او عذاب دیاں گا، پوری کائنات ویکھے گی۔ صرف شکر دا لفظ جڑا شکر یہ بڑا بڑا لفظ ہے۔ کدی اللہ دا شکر ادا کر کے ویکھو دے صحیح، اللہ نے لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر تو تھوڑی تے بھی کہے گا نا الحمدللہ اللہ تیرا شکر ہے، اللہ تیری تعریف بیان کی تھی، خدا دی قسم الحمدللہ دی گہرائی نو تسی نہیں سمجھتے، بہت بڑی گہرائی، سبحان اللہ کہنا تے نیکیاں والا نیکیاں نہ التسبیح نصف المیزان، نیکیاں والا پلڑا نیکیاں نہ دا، اگر تو الحمدللہ کہنا تے نیکیاں والا پلڑا لبالب بھر جاتا ہے۔ تے جڑا بندہ الحمدللہ سبحان اللہ الحمدللہ ولا الہ الا اللہ اللہ اکبر، جڑا انسان ایک کلمے پڑھتا 100 دفعہ، زمین آسمان دے درمیان جڑا خلا ہے اللہ انہوں نیکیاں نہ فل کر دے دے۔ اس واسطے میرے بھائیو شکر کدا ادا کرنا بولے نہیں اللہ دا، یہ شکر ادا کرنا شکر یہ بھی پورا مضمون ہے، شان قرآن بھی پورا مضمون ہے۔ اگے آئیے میں اس تو اگے چلنا، اللہ تے توکل کرنا، بھروسہ کرنا، بھروسہ کدے تے کرنا ہے، یہ بھی رزق دے اندر فراوانی دا بہت بڑا سبب ہے۔ کسے قبر تے نہیں، کسے شجر تے بھروسہ نہیں، کسے دمال تویزان تے نہیں، کسے کاہن جادو کرتے نہیں، کسے تاغے تے بھروسہ نہیں، کڑے تے نہیں، کسے چھلے تے نہیں، بھروسہ کدے تے؟ آؤ میں نبی پاک دی حدیث سناواں، راوی کون نے؟ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ۔ آقا فرماندے نے لو انکم توکلون علی اللہ حق توکلہ لرزقکم کما یرزق الطیر تغدو، فرمایا خماسا وتروح ببطانا، جگاں دے پیر فرماندے نے اللہ تے بھروسہ کرو جس طرح بھروسہ کرن دا حق ہے۔ اللہ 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 دے نے لرزقکم کما یرزق الطیر، اللہ تھانو اوویں رزق دے گا جویں پرندیاں نو رزق دیندا ہے۔ پرندیاں نو کیویں دیندا ہے؟ پرندے صبح گھونسلیاں چ اڑدے نے نا، بولو تے خالی پوٹا لے کے اڑدے نے، انہاں دیاں کوئی فیکٹریاں کوئی کارخانے کوئی ملاں کوئی دفتر، بولو وہ کوئی کاروبار کرتے نہیں، خالی پوٹا لے کے اڑدے نے تے رات پیندی ہے پوٹا بھر کے اپنے گھونسلیاں چ واپس آ جاتا۔ آقا فرماندے نے جس طرح پرندیاں دا بھروسہ اپنے رب تے وے، انساناں تیرا توکل بھی میرے تے آ جائے اللہ تے ہو جائے تے کدی تو زندگی چ بھکھا نہ مرے۔
ساڈا بھروسہ کہ کرا کیوں پایا ہی بھائی یہ جی ماشاءاللہ ساڈی سرکار دا کھڑا ہے تا چھلا کتوں لے آئی یہ جی سرکار نے دیتا ہے یہ کدے واسطے پائے اے جی پیسے نہیں گل دی سمجھ آئی بڑی دیر دی گل ہے تقریباً کو 2002 دی گل ہونی ہے میں تقریراں چ بھی بڑی گل سنائی ہے چنگ گڈے چ گڈی کھڑی ہوئی ایک بندہ چھلے ویچن والا آ گیا ہن پتہ کی آندا ہے حضرات دا چھلے اینو تسی جیب چ رکھو گے پیسے نہیں مکرنے تے جے نو انگل چ پا جاؤ گے بواسیر بند انہیں جوں چھلے دی تعریف شروع کی تھی تھانوں پتہ وہابی ہوئے تو پھر چپ کر رہے دنیا دی کسی کتاب چ لے آئی کیوں جی عائشہ وہابی ہوئے پھر وہابی بھی ہوئے پھر مولوی ہوئے میں انہوں کیا میں ہو رہا آندہ مولوی صاحب کنے چاہیے میں سارے ہی للا گا گل دے سن میں کی آنا ذرا منو بھی دس ہے جی چھلا انگل چ پاؤ بواسیر بند میں تو اینے پھڑے نے تیری کوئی چیز بند نہیں ہوئی تیری تے ہر چیز ہی اتوں تھلیوں بند ہو جانی چاہیے تے سانو آنا جیب چ پاؤ پیسے نہیں مکدے چولے یہ چھلا کے چنگ دا نیشنل بینک ہے آپ اینے پھڑ کے بس بس منگن دے ہیں تے سانو آنا جیب چ پاؤ انہوں نے مولوی تو وہابی لگنا ہے میں کہا انہیں اس بات سے تیرا کونے وگنا ہے تو تھلے دفعہ ہوئی ہے اے تے ساڈا مسلک کے منہج دعوت رزق دین والی شفا دین والی اولاد دین والی نہ کوئی قبر نہ کوئی شجر نہ کوئی حجر نہ کوئی مدری نہ کوئی تاگا نہ کوئی چھلا بلکہ فَلْيَتَوَکَّلْ عَلَى اللَّهِ انہیں تو علاوہ کوئی نہیں نبی علیہ السلام نے فرمایا قیامت دن 70,000 بندے بغیر حساب تو جنت سے جان صحابہ کہنے لگے اللہ رسول انہوں دا عمل انہوں نے رب نے پوچھنا ہی نہیں فرمایا نہیں اللہ رسول انہوں دا عمل فرمایا انہوں دا بھروسہ کسے کاہن تے نہیں کسے جادوگر تے نہیں کسے دما لیتے نہیں کسے تویزاں لیتے نہیں کسے تاگے تے نہیں کسے چھلے تے نہیں کسے کڑے تے نہیں اونا دا بھروسہ والا ربہم یتوکلون اللہ تے بھروسہ کرن دی وجہ تو رزق بھی ملے گا قیامت رو بغیر حساب تو جنت بھی ملے گی سبحان اللہ بھروسہ کدے تے کرنا ہے جدے تے پوری کائنات تے پرندے کر دینے نا تے درندے کر دینے یار پرندے درندے چرندے اللہ تے بھروسہ کرن تے رب اونا نو بھکھا نہیں ماردا اگر میں تے تو دے تے بھروسہ کران گے رب سانو کیویں بھکھا مارے چھڑ دے تو ہی جان بابیاں دی فلانے بابے کو جاؤ تے میرا کام سیدھا ہو گیا ہے فلانے بابے کو گیا تو اولاد مل گئی ہے فلانے بابے کو گیا تو فلان چیز مل گئی ہے اور ظالمہ دین والا رب تے نامے بابے دے لانتے ہیں اولاد دیتی ہے فلانے بابے نے بچہ مر گیا ہے ہون اے اللہ دی رضا مرن تے رب دی رضا دین تے بابے دی رضا مشرک دی مات نہیں مارے بول دے نہیں اس واسطے میرے بھائیو بھروسہ کدے تے کرنا ہے اللہ دے توکل اللہ کرنا ہے یہ بھی رزق دے اندر فراوانی دا سبب ہے آئیے اگے چلا جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دینے میں اگے بھی پیش کر لگا دعا کرنا یہ بھی رزق دے اندر فراوانی دا سبب ہے کسے نیک دی دعوت کریا کرو عالم تے خطیب نو کھانا کھوایا کرو کسے نیک بندے نو کھانا کھلاؤ گے تے او دعا کرے گا جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دعا فرمان دے سن اللہم بارک لنا فی مدینتنا وفی سمارنا فی مدننا وفی سائنا عرشاں والیا اس شہر دے اندر برکت پا دے اجرا مدینہ شہر ہے اللہ وچ برکتاں پا دے اللہ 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 مکہ شہر جڑا دے تے برکتاں پا دے مکہ او ہے جدے واسطے دعاواں خلیل نے کیتیاں نے مدینہ او شہر ہے جدے واسطے دعاواں اللہ دے حبیب نے کیتیاں نے نبی علیہ السلام نے دعاواں کیتیاں اللہ مدینے دی ہر چیز برکت پا دے اللہ مکے دے اندر برکتاں پا دے اللہ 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 وفی سمارینا اللہ ساڑے پھلاں چ برکتاں پا دے فی مدینا اللہ ساڑے مد چ برکتاں پا دے عرشاں والیا ساڑے سانچ بھی برکتاں پا دے ساؤ ٹوپا نہیں ہوندا اپنا او دے نبی علیہ السلام ایک صحابی دے کر جاندے کھانا کھاتا ہے
آپ اٹھے تے گھوڑے تے بہ گئے تے صحابی اگوں والی ہو کے گھوڑے دی لگام نو پھڑ لیا. اللہ رسول دعا تے کر دیو, تسی ہن کھواندے ہو کھانے پنڈاں نو, ڈوماں نو, بے نمازاں نو, بد عملاں نو. نبی علیہ السلام نے کی فرمایا سی, ابو ذر تیرا کھانا کھائے تے نیک لوگ کھان. اللہ رسول انہاں دا فائدہ فرمایا نیک کھائے گا اور تیرے واسطے برکت دی دعا کرے گا. کی کرے گا؟ برکت دی دعا کرے گا. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی گھوڑے دی مہار نو پھڑیا ہے, لگام نو پھڑیا ہے. آقا علیہ السلام نو کہندا سونے دعا کر دو. نبی نے گھوڑے تے ہی بیٹھیا نا, آقا نے ہاتھ چک لے, آندے نے اللہم بارک لنا فی ما رزقتہم و اموالہم و اولادہم واغفر لہم وارحمہم. عرشاں والیا دے رزق چ برکت پا دے, ہائے ہائے اللہ دے گناہ معاف کر دے, اللہ دے تے رحم کر دے, اللہ دی اولاد چ برکتاں پا دے. اللہم بارک لنا فی ما رزقتہم واموالہم واولادہم وارحمہم واغفر لہم. اللہ دے تے رحم بھی کر, مال اولاد چ برکتاں پا دے. میرے نبی نے دعا کی تھی تے جدوں جگاں دے پیر کسے ول کھانا کھاندے آپ دعا کر دے اللہم بارک لہم فی ما رزقتہم واغفر لہم وارحمہم. یہ الفاظ دوجی روایت دے نے اللہ انہاں دے رزق چ برکت پا دے. اور جدوں کسے کو دعا کرائے گا او دی دعا دی وجہ تو مہمان نوازی کرے گا, جنہ تیرا دسترخوان وسیع ہوئے گا اونیاں ہی تیرے گھر چ تے رزق چ اللہ برکتاں عطا کر دین گے. کئی بندے انہیں کنجوس تے بخیل نے, وہ کسی نے پانی پیانا بھی بہت سمجھ دے. بخیل بڑے بڑے نے دنیا سے. جے مہمان نو کھانا کھواؤ گے نا, وہ دی کھانا کھوان دی وجہ تو اللہ پتہ نہیں تھوڑے گھر دے کنیاں کو مصیبتاں, پریشانیاں, دکھاں, ابتلاواں تھوڑے گھر چ دور کر دے. مہمان نوازی نہ اللہ نو پیار ہی پڑا. اس واسطے دعا جڑی ہے نا, حضرت انس رضی اللہ تعالیٰ فرماتے نے میں نبی پاک دی جدوں بھی خدمت کرنا سا نا تے نبی علیہ السلام دعا کر دے سن کی اللہم اکثر مالہ و ولدہ و تل عمرہ واغفر ذنبہ وادخلہ الجنہ. اللہ انس دے مال چ برکت پا دے, انس دی اولاد چ برکت پا دے, اللہ انس دی عمر لمبی کر دے, اللہ انس دے گناہ معاف کر دے, اللہ انس نو جنت دے اندر داخلہ دے دے. حضرت انس کہندے نے میں 10 سال نبی دی خدمت کی تھی, میرے واسطے پیغمبر نے دعاواں کیتیاں, آقا علیہ الصلوۃ والسلام نے دعاواں دی وجہ تو اللہ نے کنے کو بھاگ لائے. نبی علیہ السلام نے کیا سی اللہم اکثر مالہ, اللہ انس میری خدمت کر دئی, اللہ دے مال چ برکت پا دے. مدینے دے اندر لوکاں دے باغ پھل دیندے سن سال بعد, انس دے باغ پھل دیندے سن 6 مہینے تو بعد. سال چ 2 دفعہ سال دے. عرب دیاں منڈیاں چ بے موسمی کھجور اگر وکدی سی وہ حضرت انس دے باغاں دی وکدی سی. تے اولاد کی نہیں دیتی 203 بچیاں دے باپ بنے نے حضرت انس. یعنی آپ دے پوتے پڑپوتے دوتے سارے پا کے 203 بچیاں دے, تے اس تو کو 1.5 پونے 200 قریب بچے فوت بھی ہوئے سنے دے خاندان. 107 سال کی عمر پائی ہے حضرت انس نے رضی اللہ تعالی. انس نو کہ پوچھا یار نبی علیہ السلام نے فرمایا سی اللہ انہوں معاف بھی کر دے, تے معاف اللہ نے کر چھڑیا. انس کہنے لگے رب نے قرآن چ نہیں کیا رضی اللہ عنہم ورضوا عنہ, میں انہاں تے راضی ہے میرے تے راضی. تے فرمایا وادخلہ الجنہ بھی کیا سی اللہ جنت تینوں انس جنت بھی داخل ہوئے گا. فرمایا آقا نے فرمایا سی انس تیرا انتظار میں پل صراط تے کراں گا, تینوں نال لے کے میں جنت چ جاواں گا. ہائے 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 لوگو نیک لوکاں دی خدمت کرے, نیک لوکاں نو کھانا کھلایا کرے. وہ جدوں اٹھے گا تیرے واسطے دعا کرے گا, وہ دی دعا کرن دی وجہ تو اللہ تیرے رزق چ برکتاں پائے. دسترخوان وسیع کر دیو, بخیلی چھڑ دیو. خدا دی قسم کھا کے کہنا جڑا مالدار ہو کے بخیل ہے
اللہ انہوں رزق دیندہ ہے لیکن برکت نہیں رہی. آئیے میں آگے چلا. نبی علیہ السلام فرماندے نے جڑا بندہ اللہ دے راج خرچ کرتا ہے, اللہ دے راج دیندہ ہے, اللہ دے راج. آئیے ذرا غور کیجئے قرآن کی کہندہ ہے وَمَا أَنفَقْتُم مِّن شَيْءٍ فَهُوَ يَخْلِفُهُ وَهُوَ خَيْرُ الرَّازِقِينَ. جیڑا تسی خرچ کر دے ہو اللہ دے نے میں او دی جگہ تے توانو رزق دے دینا وا. یہ کون کہہ رہے ہیں؟ بولو دے صحیح. اللہ کہہ رہا ہے جدوں تسی خرچ کر دے ہو تے خرچ تو ہاں کدے جو کرنا ہے؟ میرے مال جو ہی کرنا ہے, دتا تے میں ہی ہاں. بول دے رہے میں تھانوں ہر جمعے کہندا رہنا تسی ماشاءاللہ خرچ کر دے ہو. حاجی مشتاق صاحب نے کہہ رہے میں بڑھیا آندے نے تھانوں چندہ اکٹھا کرن دی نہیں جا رہی. اسماعیل عتیق صاحب نے کیتا اکٹھا, میں واقعی منوں منگن دی نہیں جا رہی. میں تے پتہ نہیں اللہ کے دعا کیتی رب نے کیویں ایڈا بڑا کام کرایا مینوں بھی کوئی نہیں جے پتا. واللہ میں باوضو کھڑا انہیں کیویں کروایا, کس طرح کر رہا ہے, کس طرح وہ سارا تعاون کرواندا ہے مینوں بھی نہیں پتا. اللہ اکبر. جیڑا بندہ اللہ دے راج خرچ کردا ہے اللہ دا قرآن کہندا پیا اللہ دے نے میں تھانوں او دی جگہ دے اوتے اگر تو 10 خرچ کرنا ہے میں تینوں 100 دینا وا. 10 گنا جو دینا ہے. اگر 100 خرچ کرنا ہے تینوں 1000 دینا, 1000 خرچ کرنا ہے تینوں 10,000 دینا, 10,000 خرچ کرنا ہے تینوں میں لکھ دے دینا, تے بعد دفعہ 70 گنا بھی دے دینا وا. صبح جیڑا انسان خرچ کردا ہے اللہ دی جگہ دے اوتے انہوں دے دیندے نے. اگے آئیے ابو ہریرہ فرماندے نے فرمایا ما من یوم یصبح العباد فیہ الا وملکان ینزلان یقول احدهما اللہم آت منفقا خلفا ویقول الاخر اللہم آت ممسکا تلفا. جگہ دے پیر فرماندے نے صبح ہوندی ہے فرشتے آسمان تو 2 نازل ہوندے نے. جڑا بندہ خرچ کردا ہے اللہ دے راج دیندا ہے وہ آندا ہے اللہم آتی منفقا خلفا. اللہ دی جگہ تینوں ہور دے دے, اللہ دی رزق چ برکتاں پا دے, اللہ نے جڑا تیرے راج دیتا ہے اللہ اے دے اندر برکتاں پا دے. اللہم آتی منفقا خلفا. تے دوجا فرشتہ کی آندا ہے اللہ اے دے کو مال ہے وے اینے تیرے راج نہیں دیتا, اللہ اے دا مال جڑا تباہ و برباد کر دے. ہن حضرت عبد الرحمن بن عوف جدو آئے سن سارا کچھ لٹا کے ہی آئے سن مکے چ, بیوی کھولئی بچے کھولے, عبد الرحمن بن عوف آ گیا ننگے پیر ٹار دا لباس. آقا جی آ گیا اللہ دے رسول سب کچھ لٹا کے آیا. فرمایا سب کچھ لٹا کے آیا رب کو جنت پا گیا. پھر کتنا مال دیتا ہے اللہ نے. ایک اونٹ شام دی منڈی چ دوجا اونٹ مدینے چ داخل ہو گیا. حضرت انس کہی دے میں ماں جی عائشہ کو بیٹھا کچے مکان کچیاں کلیاں کمن لگ گئی. ماں جی فرما دیا نے انس زلزلہ ہے. فرمایا زلزلہ نہیں آیا ماں جی. حضرت عبد الرحمن بن عوف دے لدے قافلے دے اونٹ گلے دے مدینے چ داخل ہو رہے نے. ایک اونٹ تے 5 من وزن ہے. وہ جدو مدینے چ داخل ہوئے نے تے کچے مکان انہاں دے وزن دی وجہ تو کم رہے نے, دیواراں کم رہی ہیں. اچھا او انس او عبد الرحمن جی دے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چ اڈاری مارتا داخل ہو جائے. انس نے حدیث سنی عبد الرحمن نو دسی اونٹ بھول گئے حدیث دی پی گئی. ماں جی حدیث واقعی سنی. فرمایا عبد الرحمن ایک دفعہ نہیں کئی دفعہ نبی دی زبان نبوت یہ راضی ہوئے 700 اونٹ مدینے دے 4 دروازے کھلال کے مدینے دے فقراء مساکین چ بما پلانے بما اونٹ بما سامان سارا کچھ دے چھڑیا. اج کون ہے جڑا عبد الرحمن بن عوف بن کے بخایا؟ کون ہے جڑا حضرت عثمان بن کے بخایا؟ عثمان دا کون تے اج بھی مدینے چ کھلا ہے, مدینے چ اج بھی کھلا ہے. اس واسطے جڑا بندہ اللہ دے راہ چ دیندا ہے نا رب دے مال چ کمی آن دیندے نہیں. پچھلے جمعے بڑا کلپے نے اسماعیل عتیق صاحب
میں کلپن دی لوڑ نہیں، میں کدی کسی خطیب نوں نہیں آکھیا تو چندہ کٹھا کر، وہ اپنے طور تے لگے رہندے نے یا آندے نے، میری ضد نہیں ہوندی تے نہ میں کسی نوں بلانا بھی چندہ کٹھا کر کے دے، نہ میں ذہن رکھیا ہے میں ممبر رسول تے کھڑا، جس بندے نے ایک باری انہوں فون کرنا، دو باری کرنا، تیجی بار میں کدی فون نہیں کیتا کہ تو پیسے کیوں نہیں دیتے، کیوں وجہ مینوں کی فون کر، میں انہوں کہنا جدا کہا ہے وہ اپنے بندے آپ ہی بھیج دے۔ میرے بھائیو انشاءاللہ دینا ہے کدے راج اللہ دے راج۔ اگے آخری سبب سنو میں بات مقام ابتدا چ جڑیاں آیتاں پڑھیاں استغفار دے متعلق جگاں دے پیر فرماندے نے جڑا بندہ استغفار کردا قرآن ہے۔ حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ دے کول ایک بندہ آیا آندا بارش نہیں ہوندی کوئی نسخہ دس دیو، ایک بندہ آیا اولاد کوئی نہیں نسخہ دس دیو، تیجا بندہ آیا جی میرے کو مال کوئی نہیں کوئی نسخہ دس دیو، چوتھا بندہ آیا میری فصل سوک گئی ہے نہراں جو پانی مک گیا ہے۔ حضرت امام حسن بصری نے چارہ بندیاں نو کیا استغفار کرو، ایک بندہ آندا جی یہ مرضاں تے الگ نے پوری کوئی دے چھڑی ہے، فرمایا میں نہیں دیتی قرآن نے دیتی ہے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ اللہ اکبر۔ جڑا بندہ استغفار کرتا ہے اللہ بارش بھی پان گے، جڑا استغفار کرتا ہے اولاد بھی دین گے، جڑا استغفار کرتا ہے اللہ پاک اس بندے نو مال بھی دین گے، تے جڑا نماز ہی نہیں پڑھدا، جنہیں فجر نہیں پڑھنی، زور با جماعت نہیں پڑھنی، عصر نہیں پڑھنی، میں کہنا انہاں دے نال خنزیر چنگا ہے جڑا کم سے کم اللہ دی تسبیحات تے بیان کرتا ہے۔ خنزیر چنگا ہے، خنزیر دنیا دا سب تو پلیت ہے پر بے نماز اس تو بڑا پلیت، جڑا نماز نہیں پڑھتا جدی فجر بسترے تے گزر دیئے میں کیویں مننا، اگلے جمعے چ انشاءاللہ بیان کرنا ہے کہ فجر دی نماز بھی ایک سبب رزق دے اندر فراوان۔ جڑا بندہ استغفار کرتا ہے اللہ پاک او دے بغات چو دے مال چ برکتاں پا دیندے نے۔ آئیے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرماندے نے میں ایک بستی دے اندر گیا، بستی دے اندر میں رات ٹھہرنی سی، تو جڑا مسجد دا جڑا سی نا خادم انہوں کہ مول صاحب باہر نکلو میں تالا مارنا، انہوں کہ بھئی میں ایتھے سو جانا تو باہروں تالا مار کے چلا جا۔ امام احمد بن حنبل شاید تک میں واقعہ سنایا تھا، وہ رولا پیا تے اگوں دی ایک نان بھائی ننگیا جڑا نان لاندا سی، انہیں کہا کی رولا ہے رولا مکاؤ، انہیں کہا یار رولا، انہیں کہا مول صاحب آجو میرے گھر، وہ نہ گھر لے گیا جڑا نان لان والا سی، انہیں جا کے سوا دیتا، سرگی دا ٹائم ہویا نان لان والا جڑا نا اٹھیا، انہیں آٹے دی لب پھڑی جاندا استغفر اللہ واتوب الیہ استغفر اللہ واتوب الیہ استغفر اللہ واتوب الیہ، آٹے نو مکیاں دیندا استغفر اللہ واتوب الیہ، پیڑے کردا استغفر اللہ واتوب الیہ، روٹی لاندا استغفر اللہ۔ او دے استغفار دے شور نے امام احمد بن حنبل نو جگا دیتا۔ امام صاحب فرماندے نے او کی گل ہے دا کوئی فائدہ بھی ہے؟ آندا مولوی صاحب کو ایک فائدہ جتن دا ورد شروع کیتا رب نے رزق دے پھاٹک ہی کھول چھڑے، تے جیڑی دعا کرنا اللہ نے وہی قبول کر لئی۔ ایک دعا رہ گئی، مولوی صاحب تسی مسافر ہو، امام احمد بن حنبل نے تہاڈی دعا مسافراں دی اللہ رد نہیں کردا، تے تسی آج دعا کرو نا میں تہاڈی خدمت کرنا، تسی میرے واسطے دعا کرو۔ کیڑی دعا آئی؟ اے دعا کردے ہو میں دعا کیتی اللہ منو اس وقت تک موت نہ دئی جب تک احمد بن حنبل نہ رہے۔ امام صاحب جڑے سن انہوں دنیا دا ہر شخص جانتا سی اس کو، لیکن وہ تو میڈیا دا دور نہیں سی نا کہ فیس بک جو کٹو یوسف پسروری سن لو، یاسین بلوچ سن لو، اسماعیل عتیق سن لو، ہن جتھے آئی ہوئی ہے کھلو ہی جائیے 8-10 بندے تو اتنے بھی کٹھے ہوئی جاتے، ایویں بائی دی وے کتے کھلو جائیے کسی پمپ تے یا کسی دکان کوئی نہ کوئی واقف سان مل رہی ہے، وہ دی وجہ ہر بندے دی جیب چ ہے۔ بول دے یہ دین دی برکات نے، ساڈا کوئی کمال۔ امام صاحب کہنے لگے اچھا آندہ امام صاحب آندے نے تو امام احمد بن حنبل نو کیوں ملنا ہے؟ اے جی انہیں اللہ دے قرآن واسطے کوڑے کھا دے، 4 بادشاہاں نے مارے ہے، مار کھا کے بھی وہ کہتا رہا القرآن کلام اللہ، قرآن اللہ دی کلام۔ پتہ جی امام احمد بن حنبل دا جنازہ اٹھیا سی نا 20 لاکھ بندے نے شرکت کی تھی،
جدو کوئی میڈیا دا دور نہیں سی. حافظ ابن کثیر لکھتے ہیں جنازہ پڑھ کے لوگ فارغ ہوئے, آواز آئی انہوں تے معاف کر چھڑیا, جنہاں دا جنازہ پڑھیا انہاں دے گناہ بھی معاف کر چھڑیا. امام صاحب فرمان لگے اٹھ پھر میرے سینے نہ لگ, میں ہی احمد ابن حنبل. یہ حدیث سن لو, میں بات مکاما. ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من اکثر الاستغفار جعل اللہ من کل ہم فرجا ومن کل ضیق مخرجا ویرزقہ من حیث لا یحتسب. آقا فرماتے ہیں جڑا استغفار کثرت نہ کرتا ہے, استغفر اللہ واتوب الیہ, استغفر اللہ واتوب الیہ, استغفر اللہ واتوب الیہ, استغفر اللہ واتوب الیہ, کثرت نہ پڑھتا ہے, اللہ انہوں دکھاں مصیبتاں پریشانیاں دے جال چو ایویں کردے نے جویں مکھن چو وال کھچ لیدا ہے. ومن کل ضیق مخرجا, اللہ دی ہر تنگی نو دور کر دیندے نے. ورزقہ من حیث لا یحتسب, اللہ رزق اتوں دے دینے جتوں وہم و گمان بھی نہیں کرتے. یہ استغفار دیا برکتاں. اور انہوں کہنی کیا کرو, پچھلی راتی اٹھ کے نا تیرا در چھڑ کے کتے جاواں میں, بولو تیرا در چھڑ کے کتے جاواں میں, کنوں دل دا حال سناواں میں. اللہ اے جنہیں آئے نہیں تیرے بندے بندیاں, فرمایا تیرا در چھڑ کے کتے جاواں میں, کنوں دل دا حال سناواں میں, کدے اگے ترلے پاواں میں, بوا ہور کوئی مینوں وکھا دے تو, سائیں وحدت ناد وجھا دے تو, دل قدسیاں دے تڑپا دے تو. لوریو تیرے در تے میں آیا روڑ روڑ کے, تیریاں منتاں میں کرنا وا موڑ موڑ کے. تیرے در تے میں آیا روڑ روڑ کے, تیریاں منتاں میں کرنا وا موڑ موڑ کے. سر سٹ کے ہتھاں نو جوڑ جوڑ کے, ایک خیر دا چٹکا پا دے تو. اللہ اے جنہیں آئے نہیں, اللہ ایک خیر دا چٹکا پا دے تو, دل قدسیاں دے تڑپا دے تو. اللہ تیرے در جیا در, تیرے در جیا در کوئی ہور نہیں, وہ ہے جے بولو تیرے در جیا کوئی در ہور نہیں. اللہ خالقہ مالکہ رازقہ, تو غفور رحیم ستار غفار گنج بخشے رنج بخشے. اللہ تو لجپال غریب نوازے, تیرے در جیا در کوئی ہور نہیں. میریاں منتاں نے تیرے اگے زور نہیں, میریاں منتاں نے تیرے اگے کوئی زور نہیں. میری پاپاں دی گٹھری پھول نہیں, ایک نظر حیا دی پا دے تو. استغفار کریا کرو, اللہ کے ترلے لیا کرو, انہوں کیا کرو, منو اس گل تو انکار نہیں. اللہ سانو اس گل تو جنہیں آئے نا, سانو اس گل تو انکار نہیں. پاپی ساڈے جیا وچ سنسار نہیں, پاپی ساڈے جیا وچ سنسار نہیں. تیرے جیا بھی تے کوئی غفار نہیں, جا بخش دیتا فرما دے تو. ربا آن ڈگا در تیرے تے, اللہ سی سارے ربا آن ڈگے در تیرے تے, رکھ آساں فضل گنیرے تے, ہن سختی نہ کری میرے تے, می رحمت والا پا دے تو. وآخر دعوانا الحمدللہ. وشر الامور محدثاتها وكل محدثۃ بدعہ وكل بدعۃ ضلالہ وكل ضلالۃ فی النار. سارے ساتھی اپنی توقع دے مطابق حصہ پایا کرو. چلو کم از کم جڑی ہفتے دی مزدوری ہو تے جمعے کرنی چاہیے کہ نہیں. ہفتے دی جڑی مزدوری, ساڑھے 3-4 مستری اتنے لگے نے میناراں نو, وہ 2 پھر اتنے لگے نے چنائیاں نو, 2 لگے نے ٹائلاں والے. ہاں 3 منزلاں دے مستری لائے تو مزدور بھی کو 7-8 ہے, تو لہذا یہ مہربانی کریا کرو. چلو جمعے بہتا نہیں تے مزدوری دے پیسے جڑے نے ہر جمعے چلو پورے ہو جائیں.
ਭਾਈ ਸਾਬਰ ਸਾਹਿਬ ਨੇ 30,000 ਰੁਪਇਆ ਦਿੱਤਾ ਹੈ। ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਵਾਲदैन ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਜन्नत ਦੀਆਂ ਕਿਆਰੀਆਂ ਬਣਾਏ। ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਵਾਲदैन ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਤੇ ਉੱਤੇ ਅੱਲਾ ਕਰੋੜਾਂ ਰਹਿਮਤਾਂ ਨਾਜ਼ਿਲ ਫਰਮਾਏ और इन्हों के वालदैन के सगीरा कबीरा गुनाह मुआफ फरमाए। अगला जुमा भी इंशाअल्लाह इसी मौजू ते, बाकी जोड़े असबाब रह गए हैं इंशाअल्लाह अगले जुमे मैं बयान करा। हाँ जी, शाने सिद्दीक ते भी पढ़ाने हैं जुमे मीडिया के उत्ते ना अजकल वो एक लानती ने हज़रत अबू बकर सिद्दीक नूं काफर किया और गालियां भी दित्तियां, तो मीडिया के उत्ते बड़ा माशाअल्लाह रौला मचिया है। तो कोई साथी आते हैं शाने सिद्दीक अकबर भी बयान करो, अगर कहीं हो तो अगला जुमा शाने सिद्दीक से पढ़ा दे। अच्छा, मियाँ साहब की वालदा मोहतरमा की कबर नूं अल्लाह जन्नत की क्यारी बनाए जी। हाँ जी बिल्कुल ठीक है। 10,000 रुपया हुण उन्हां दित्ता, अल्लाह इन्हां दी वालदा की कबर ते करोड़ां रहमतां नाज़िल फरमाए। भाई आसिफ साहब की वालदा फौत होए ने, ते एक होर दोस्त ने वो कह रहे हैं जी मेरे मामू ने अपनी वालदा का जनाजा नहीं पढ़िया। तो भाई आसिफ साहब मेरे अजीज़ ने हमजुल्फ ने उन्हों की वालदा मुहतरमा फौत हुई ने, उन्हों का भी जनाजा गायबाना जुमे तो बाद इंशाअल्लाह पढ़ावांगे। तो सारे साथी पढ़िया करो। अल्लाह एक किरात यानी किरात जरा खुद भार के बराबर है। तो दूसरा मसला है कि उत्ते इट्टां जड़ियां ने वो सानू चाहिदियां ने। मैं हाजी रमज़ान साहब नूं, हाँ हाजी रमज़ान साहब ने 1 लाख रुपया पिछले जुमे का हाजी अब्बास साहब नूं ते हाजी रमज़ान 1 लाख रुपया पिया है इंशाअल्लाह ताला। हाँ 5,000 तेरा भी है भाई। अच्छा ये मरकज़ का है कि महाना है तुहाडा? मरकज़ है, चलो ठीक। जिन्हों ने पिछले जुमे च मन्ने सन कोई 10-10 हज़ार रुपया उन्होंने भी चाहिए कि दे देना। साढ़े ना मरकज़ ये ना क्या करो कि पता नहीं कोई आउंदे नहीं है मन के जाते हैं लाते नहीं, बाद साथी मन जाते हैं बाद सानू लभदे ही। मतलब एक बंदे ने कहा जी मैं 9 थानू देंगा बारियां 9 या 10, वो बंदा परत के लभा ही वो फोन करते रहे मैं आना जी मैं करना वा। इस तरह का मसला भी होता जिस तरह उतले 2 पोषणों का वादा 2 बंदियां ने किया, वो दोवें बंदे एक हो गए, दोवें बंदे पिछे हट गए। मैनू नहीं पता हुण किस वजह तो होते हैं, क्यों हटे ने, मैनू इस गल ते गर्ज नहीं है, लेकिन तुहाडे ज़हन च होना है कि उतलियां 2 मंजिलां 2 बंदियां ने मनियां ने। तो मेरे भाई एक ने 10 लाख रुपया दिता, उस तो बाद नहीं उहदे लो पेमेंट आई, पैसे नहीं आए। उतले ने मियाँ साहब ने सानू 20 लाख रुपया दिता। साढ़े को एक पर्ची एक रसीद मौजूद है अल्लाह के फजल। जे कोई बंदा कहे भी इत्थे काम नहीं होया अल्लाह के फजल ना कोई 70-80 लाख का तो उत्ते हाँ AC की वायरिंग ही करा छड़ी, अजे काम नहीं होया। AC की वायरिंग जिवें थल्ले होई है इवें उतली मंजिल इस तो उतली तो भी इवें होई। ये कोई अल्लाह माफ करे कोई मुहत नहीं होती, यही तुसीं हिसाब ला। बहरल मसला है उत्ते टाइल आई है 15 लाख की 2 मंजिल, साढ़े को पूरी रसीद मौजूद है। फिर पत्थर आया 7 लाख की खाली तार आई। हाँ जी 2.5-3 लाख की इस हाल के अंदर तार लग गई। मेरे भाईओ मसला में जिड्डा वड्डा मरकज है ना उन्ने ही वड्डे दे खर्चे ने। साढ़े को तारां दा बिल है, साढ़े को टाइलों का बिल है, मेरे को पत्थर का बिल है, 2 मंजिलों का पत्थर आया पे है। साढ़े को टोटल इट्टां दी रसीदां ने, सीमेंट दी रसीदां ने, उत्ते 40,000 इट लगी है, 5,20,000 की इट है, वो एवं ही लग गई है। उहदे सीमेंट नहीं लगा, उहदे च रेत नहीं लगी, मजदूरी नहीं दी मिस्त्रियां नूं। हाँ जी 1 लाख रुपया हफ्ते दी। मसला है कि साढ़े को एक रसीद मौजूद है। हुण कोई बंदा कहे जी वो आन के इत्थे कहे जी मेरा 2 लाख भी नहीं लगा, किवें वो कह रहे साढ़े सामने तो पे मसला यह नहीं है। मसला है कि कम अज कम बंदे नूं कुछ देखना चाहिए भी जो असीं दिता है किन्ने पैसे दिते ने किन्ने लगे। चलो असीं नहीं करवाते, तुसीं आप खुद आके करवा दो काम, एडा किहड़ा मसला। तो अल्लाह ताला बस सारिਆਂ ਨੂੰ जिन्ने भी दोस्त अहबाब ने साडे वो उन्हां नूं अल्लाह सेहत दे, जिहड़े तावन करदे ने उन्हां दे रिज़क च अल्लाह बरकत पाए। अपना मियाँ साडे हफीज़ साहब ने उन्हां दी वालदा दी कबर नूं अल्लाह जन्नत दी क्यारी बनाए। और उस तो बाद 3 फरवरी नूं इश्तिहार सामने लगा है, इत्थे तकरीबे बुखारी हो रही,
تقریب بخاری 3 فروری نو ہو رہی ہے تھوڑے سامنے. تو میں اس واسطے تھانوں اج دسیا کہ اتلے بندے سلپ ہو گئے نے, وہ نہیں تعاون کر رہے. تسی ذہن چ نہ رکھیا جے میرے کو ممبر تے چڑھا کے ایویں دے اعلان کروا لینے مڑ کے بندے پیچھے کر دینے. یہ بدنامی میری ہوندی ہے, کسے دی نہیں ہوندی. یہ میری بدنامی ہوندی ہے بنیادی طور تے. لیکن یہ خیال کرنا چاہیے کہ ممبر تے برسرے ممبر چڑھ کے بندہ جھوٹ بولے بندہ چنگا نہیں لگتا. تھوڑے ذہن چ ہوئے گا بندے اتنے کام کروا رہے ہیں اس واسطے ہی تامر رہن دینے. بھئی کوئی نہیں, میں اللہ دے فضل نال 15 لاکھ دی ٹائل آندی ہے, میں اپنے کولوں آندی ہے, میں جے بھی پیسے اس بندے دے بقایا دینے نے, کچھ پیسے میں انہاں دے دیتے نے. اے تقریب بخاری ہے 3 فروری نو انشاءاللہ تعالی جڑی جمعرات آ رہی ہے, جڑی جمعرات آ رہی ہے نا, اس جمعرات نو تقریب بخاری ہے. ساڈی مدرسے دے وچوں 13 بچیاں نے بخاری پڑھی ہے الحمدللہ. تو اس طرح بچیاں نے کچھ نے حفظ کیتا ہے جڑا ساڈا ادارہ آلریڈی چل رہا ہے الحمدللہ. تو ایسے ہی مرکز دے اندر انشاءاللہ جمعرات نو صبح 9-10 بجے شروع ہو جائے گا. تو زور تو بعد حضرت مولانا عباس انجم صاحب نے, میرے استاد محترم نے, انہاں دا بخاری دی آخری حدیث تے انشاءاللہ درس ہوئے گا. یا عارفی صاحب سیرت امام بخاری تے, اور پھر مولانا اسماعیل عتیق صاحب انشاءاللہ وہ بھی بیان کرن دے. تو سارے ساتھی تشریف لے آؤ گے انشاءاللہ. میرے نال وعدہ کرو سارے جنے آؤ, بیبیاں بھی ساریاں آؤ, تسی بھی آؤ, سارے جنے نے یار میرے نال وعدہ کرو اللہ دی رضا واسطے تساں آؤ. آؤ گے انشاءاللہ. حاجی صاحب حاجی رمضان صاحب کتنے نے, بھائی میاں فیض صاحب کتنے نے. ہاں جی, یہ سارے ساتھی جنہیں بھی تسی آئے ہو نا جمعے چ, میں سارے نو ویکھ لینا کیڑا کیڑا آیا, نال ساتھی بھی لے کے آؤ انشاءاللہ. رونق نو دوبالا کرنا ہے اللہ تعالیٰ انشاءاللہ. بیبیاں دا پروگرام بھی ہوئے گا جدے اندر انشاءاللہ میری میسز اور دیگر مبلغات انشاءاللہ تعالیٰ وہ دے اندر خطابات فرمان. تے اشتہارات جڑے نے وہ ساتھیاں نو چاہیے نے تو لے جان, ساتھیاں نو بھی نال لے کے آؤ. بھائی اشفاق صاحب تشریف لے آئے نے, ساڈے بڑے محسن نے اور معاون نے, اللہ تعالیٰ انہاں دے رزق وی فراوانی عطا فرمائے. حاجی رمضان صاحب, حاجی عباس صاحب اور دیگر رفقا, بھائی بابر ظہور صاحب اور جتنے بھی تھی میرے دوست احباب آئے ہو. میں ایک گزارش ہر جمعے دے اندر کرنا, میں جمعہ ٹائم تے ختم کرنا. اج کو 2 منٹ اتے ہوئے نے شعر پڑھن لگ پیا, لیکن تھوڑے لو مینوں بڑی مایوسی ہے کہ چند بندے بیٹھے ہوندے نے جدوں میں آتا ہوں, لیکن تسی ٹائم نہ نہیں آندے, تسی اپنی مرضی نہ ہی آ رہے. میرے نال یار وعدہ کرو اگلا جمعہ انشاءاللہ پہلے آ. ویکھ لو, ہاتھ چوک کے وعدہ کرو, جنہ ہونا ہے وہی چکیا جے. ہاتھ چوک کے وعدہ کرو, نال ایک بندہ 2 بندے لے کے آیا کرو تاکہ رونق جڑی ہے ماشاءاللہ بھرپور ہوئے. تسی انشاءاللہ اس مرکز نو آباد کرنا ہے. تے سارے ساتھی ذرا ٹائم نہ آیا کرو, مہربانی تہاڈی. میں اپنے ٹائم دی پابندی کرنا, تسی اپنے دی کرو. 5 فروری نو انشاءاللہ بلوچ صاحب دا جمعہ. ربنا تقبل منا